السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب اغفر وقل رب ارحمهما كما ربياني صغيرا لکھان بہاراں وچ گلشن لکھان بہاراں وچ گلشن والباغ دے مکھ پر دامنا نہیں آواز مارنی نہیں کسی ماں پیو وانگوں
کہہ کے کسی گل لاونا نہیں تے جویں لاڈ لڈائے نے ماں پیو پیارے ایویں لاڈ کسے لڈاونا نہیں او دل روندا رہندا حبیب میاں جان والے نے مڑ کے آونا نہیں اللہ تعالیٰ دی حمد و ثنا بزرگی وحدانائی یکتائی ایک اللہ وحدہ لا شریک واسے خاص جو کہ کائنات دا خالق مالک داتا لجپال ہے بگڑی بنانے والا اوکھے ویلے کام آنے والا آدھی راتی سن کر کے قبول کرنے والا اکو ہی مالک العلام ہے او دی بادشاہی ازل تو لے کر کے اب تک رہے گی نہ کوئی ان دی ذات دا شریک نہ کوئی ان دی صفات دا شریک او ازل تو کلہ اب تک کلہ ہی رہے گا درود و سلام آمینہ دے لال پیکر حسن و جمال شیمہ دے ویر بدر منیر رب دے حبیب حبیب کبریا منبع رشد و ہدا والی بتہا کعبہ قوسین یو ادنا جنہ دا نام نامی اسم گرامی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و تھروالو بالا واسطے صاحبو ساتھیو نوجوان ویرو اللہ والو عزت لائق مکرمات روحانی اسلامی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا نہایتی فضل اور کرم ہے جس رب نے سانو مسلمان بنایا اور عقیدہ توحید عطا کیتا اور جمعہ ادا کرنے واسطے اپنے گھر اندر بلایا میری دعا ہے اللہ ساڈا سارے دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ الہی اندر قبول و منظور فرمائے اچھی آمین اور جو کچھ میں بیان کراں اللہ میرے سمیت ان دیتے سنو سارے انو عمل کرنے دیوی توفیق اور ہمت نصیب فرمائے میرے پیارے بھائیو حضرت ابراہیم علیہ السلام دا قصہ جاری و ساری سی ابراہیم علیہ السلام رب دے بڑے برگزیدہ پیغمبر اور بڑیاں آزمائشاں تو لنگ کے جان والے اور ایک گل یاد رکھو کہ حضرت ابراہیم علیہ السلام دے باپ کافر سن لیکن حضرت ابراہیم علیہ السلام نے کافر باپ نو بھی اوے کر کے نہیں بلایا بلکہ اپنے کافر باپ نو بھی اگر بلاندے رہنے تے یا ابد لفظ قرآن مجید اندر موجود ہے یعنی ابا جان میرے پیارے ابا جان کہہ کے بلاندے رہنے باپ نے آکھیا پتر میں تینوں گھروں کڈ دیاں گا آندے نے ابا جان مینوں منظور ہے باپ نے آکھیا پتر میں تینوں پتھراں نال سنسار کر دیاں گا آندے نے ابا جان مینوں منظور ہے باپ نے بڑیاں دھمکیاں لائیاں اور بڑے جناب طرح دے جناب ظلم اور ستم بھی کیتے ایتھوں تک کہ آگ دے وچ سٹ دیتا گیا کتنی بڑی آزمائش پھر بھی یا اباتی تابعہ داری کیتی باپ دی گستاخی کیتی نہیں ایتھو ایک تے اے بھی پتہ لگ دے اگر اولاد کولو حق والی گل ہوئے تے ماں باپ نو ادب دے اندر رہ کر کے کہہ سکتا ہے کہ ابا جان جڑی تسی گل کر رہے ہو انج نہیں انج گل ٹھیک ہے ادب دے دائرے اندر رہ کے اپنے والدین نو سمجھانا کوئی مسئلہ نہیں ہاں بے ادبی دے اندر آکے اف تک بھی نہیں بولنا اپنے والدین دے نال آج انشاءاللہ ابراہیم دی سیرت بطور باپ بحثیت باپ انشاءاللہ قرآن و حدیث دی روشنی تاڑے سامنے گوش گزار کرانگا میری دعا اللہ میں حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے امام الانبیاء جناب محمد رسول اللہ
میرے نبی دا نام آوے سینے ٹھنڈ پہ جائے مجھ کھنڈ پہ جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم لا ریب تے بے عیب کتاب دے اندر اللہ مالک العالم نے اعلان کر دیتا ہے اللہ فرما دینے فرمایا وقضا ربک اللہ تعبدوا الا ایاہ فرمایا او دنیا کائنات دے او لوگو تیرے رب نے میرے رب نے ساری کائنات دے رب نے ایک فیصلہ کر دیتا ہے کی فیصلہ کیتا ہے فرمایا اللہ تعبدوا الا ایاہ فرمایا او دنیا کائنات دے او لوگو اگر عبادت کرنی ہے تے کلے رب دی حاجت روا مننائے تے کلے رب نو اگر نماز دے اندر سر جھکانا ہے تے کلے اللہ دے سامنے در در تے سر نہیں جھکانا عبادت کرنی ہے تے کلے رب دی اگلی گل سنیا جے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے والدین نال نیکی کرنی اپنے والدین نال اس نے سلوک کرنا ہے اپنے والدین نال اچھا سلوک کرنا ہے اگے فرمایا اگر تواڈے والدین بڑھے ہو جانا اگر تواڈی مائی یا تواڈا ابو دونوں چو ایک بھی بڑھیا ہو جائے یعنی بزرگ بن جائے کرنا کیے فرمایا وَلَا تَقُلْ لَهُمَا اونا نو اف تک بھی نہیں بولنا اف تک سب تو چھوٹا لفظ ہے اف تک بھی نہیں بولنا لوگو میرے نبی علیہ السلام نے فرمایا اگر تسی چاہتے جے تو آٹے تے تو آٹا رب راضی ہو جائے اگر تسی چاہتے جے تو آٹے تے تو آٹا اللہ راضی ہو جائے پھر سب تو پہلے اپنے بابے نو راضی کرنا جندے تے جندہ والد ناراض اوندے تے اندہ رب بھی ناراض جندے تے جندہ باپ راضی اوندے تے اندہ گج کے بولو رب بھی راضی ہے آؤ توجہ کرنا ہے اگر جانا ہے نا اللہ تیری عمر چ برکت پاوے صحیح البخاری دی روایت ہے آقا فرماتے نے جڑا بندہ ہے جاندا ہے اللہ میری عمر ودا دے وے اللہ میری عمر چ برکت پا دے وے انہوں چاہیدا ہے وہ اپنے والدین نال نیکی کریا کرے اپنے والدین نال حسن سلوک کریا کرے اللہ کو اکبر دوسرے نمبر تے فرمایا اگر چاہنا ہے کہ تیرے رزق رب اضافے کر دے وے اللہ تیرے رزق ودا دے وے پھر کی کریا کر پھر اپنے والدین نال اس نے سلوک کریا کر اگر چاہنا ہے اللہ تینو بری موت تو بچاوے اگر چاہنا ہے کہ تو ایکسیڈنٹ نال نہ مرے اگر چاہنا ہے کہ تو دیوار دے تھلے آکے نہ مرے اگر چاہنے تو دراج ڈوب کے نہ مرے اگر چاہنے کہ تیرے تے چنگی موت آوے پھر اپنے والدین نال حسن سلوک کریا کر اللہ کو اکبر اللہ ہو لوگو جندے تے جندہ باپ راضی اندے تے اندہ رب راضی جندے تے جندہ رب راضی گج کے بولو اندے سب راضی اندے سب راضی تائیں تے میں اکھنا جانا ہو ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے
ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے او خدمت کی تھی جناب خدمت کی تھی جناب او تے جنتاں بھی کما گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے بھائی عبدالرحیم صاحب توجہ کرنا میرا ویر گگو منڈی تو چل کے آیا توجہ کرنا اللہ قبول کرے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے خدمت کی تھی جنات او تے جنتاں کما گئے اللہ اکبر رب نے بچ قرآن دے دسیا پالن ہار مربی تیرے رب نے بچ قرآن دے دسیا پالن ہار مربی تیرے رحمت فضل کریمی بندیا نعمت کول نے وڈی تیرے نعمت کول نے وڈی تیرے او خون پسینہ جڑے تیرے اتوں بہا گئے ماں باپ نے جنت دوویں اے پاک نبی فرما گئے ہویا ساتھ نصیب نبی دا اللہ کو اکبر اللہ ماں باپ دی عزت کریا کر ماں باپ دا احترام کریں گا اللہ دی قسم رب جنت عطا چھڑے گا اللہ کو اکبر آئیے نا میرے پیغمبر نے فرمایا ہے تین ایسے بندے نے تین ایسے بندے جنہاں اللہ نے کدے بھی جنت نہیں دینی تین ایسے بندے جنت جانا تے دور دی گلے اللہ ایسے بندیاں نو جنت دی خوشبو بھی نہیں دینگے کیڑے کیڑے تین بندے آؤ توجہ کرنا اللہ کو اکبر اللہ پہلے نمبر تے میرے آقا نے فرمایا او ادھر دیکھیا جے فرمایا دیوس بندہ اللہ کو اکبر اللہ دیوس بندہ کدے بھی جنت نہیں جا سکے گا کدے جنت دی خوشبو نہیں پا سکے گا اللہ بہت بڑے ایک امام صاحب گزرے نے لوگاں نے پوچھیا شاگرداں نے پوچھیا امام صاحب دیوس کنوں آندے نے دیوس کیڑا بندہ ہویا کردا ہے نا فرمایا میرے شاگردو جدوں میں بازار اندر جاواں اودوں تسی میرے کولے دوبارہ سوال پوچھنا اللہ شاگرد حیران ہو گئے جدوں بازار اندر استاد صاحب گزرے نے انہاں نے جدوں پوچھیا ہے نا استاد جی دسو دیوس کنوں آندے نے استاد نے اینج اپنی انگلی اٹھائیے انگلی اٹھا کے اپنے وال کر لئیے اب جانتے نے لوگوں میں نو دیکھو میں دیوس بندہ ماں اللہ کو اکبر اللہ شاگرد حیران ہو گئے پریشان ہو گئے استاد جی تسی کیویں دیوس ہو فرمایا شاگرد آندے نے تسی کیویں دیوس ہو سکدے جے اے جے اشارہ کیتا آندے نے آ ویکھو میری بیوی میرے نالے تینے پردہ کوئی نہیں کیتا انہیں پردہ نہیں کیتا پتہ لگیا لوگو جیڑا اپنے اہل و عیال اندر بے حیائی پھیلاندا ہے جڑا اپنے بیوی دے اندر بے حیائی پھیلاندا برقرار رکھدا پردے دا حکم نہیں دیندا او بندہ دیوس جے اللہ دی قسم میں لکھ کے دے سکنا وا او بندہ کدے جنت نہیں جائے گا جن دے گھر والے بے حیائی پھیلاندے نے دوسرے نمبر تے او بندہ بھی جنت نہیں جائے گا توجہ کرنا اللہ اکبر کا فرما دینے عورتاں دی مشابت کرن والا بندہ کدے بھی جنت نہیں جائے گا عورتاں دی مشابت کرنے والا
جنت جانا تے دور دی گالے جنت دی خوشبو بھی نہیں لبے گی ایسے بندے نو آقا علیہ السلام فرماندے نے کہ جڑا بندہ چنگا بھلا اللہ نے مرد بنایا عورتاں دی مشابت اختیار کردا پھردا ہے جناب اپنے آپ نو لڑکی ثابت کرن دی خاطر پتہ نہیں کی کچھ سرجریاں کرا رہے ہیں کی کچھ کر رہے ہیں اللہ دی قسم ایسا بندہ کدے جنت نہیں جائے گا اور ایسی عورت جڑی اپنے بندیاں دی مشابت کر دی ہے فرمایا ایسی عورت بھی جنت دی خوشبو تو محروم ہو جائے گی آئیے توجہ کرنا غور کر دے جانا فرمایا تیسرے نمبر تے آقا فرماتے نے والدین دا نافرمان بندہ اے بھی جنت کدے نہیں جا سکے گا اللہ کو اکبر ویر جی اگر جنت جانا چاہنا ہے اگر جنت دا متلاشی ہے پھر اپنے والدین نال نیکی کریا کر اپنے والدین نال اس نے سلوک کریا کر اپنے والدین نال اچھا سو یار قادیاں تیریاں کمائیاں اللہ دی قسمیں میں ویکھے آئے پتر کماندے نے لیکن اپنے ابو نو خرچہ نہیں دیندے اپنے والد نو خرچہ نہیں دیندے ویر جی بار تو پمیں جننے مردی کم کرائی جا بنا پاندے منو سیاست سیاستدان جان دینے آندے میرے بار بڑے تعلق نے آندے میرے بار بڑے بڑے لوگ منو جان دینے آندے میں جی فلانے آندہ سولنگ بنوا دیتا ہے میں فلانے آندہ کم کرایا میں فلانے آندہ کیس مکایا اللہ دی قسمیں اگر تیرے کرے تیری بڑی ماں دی جتی ٹوٹی ہے تیرے او کیس مکانے تے سولنگ بنانے کسے کم دے نہیں اگر کرے تیرا بابا دکھی ہے اگر کرے تیرا بابا دوائیاں لین تو مجبور بیٹھے او میں یا گلاوائیں جدیاں دولتانو یار کی کرنا ہے جدیاں دولتان جیڑی دولت تیرے بابے نو کپڑے بھی نہیں لے کے دے سکتی جڑی دولت تیرے بابے نو جتی نہیں لے دے سکتی اللہ اے اوہی تیرا باپ جدوں تو چھوٹا جنہ ہندہ سے تیری جتی ٹوٹ جاندی سی ویر جی جدوں تیری جتی ٹوٹ دی تے اینا فکر تینوں نہیں سی ہندہ جتنا فکر تیرے بابے نو ہندہ سی تیرا بابا تیرے لئی بازار جاندہ سی اللہ اتھے جا کے تینوں جتی پواندہ سی ویکھدا سی جیڑی جتی تیرے پیر چ سونی لگے او جتی کے دیندہ سی اللہ اکبر اللہ آؤ ناؤن گل خرچے دی آئیے تے گل باپ دی آئیے ایتھے میں تو اڈا امام تازہ کران ایک دن میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم انج کر کے تشریف فرمانے میرے آقا بیٹھے ہوئے نے نا فرمایا ایک بندہ آیا ایک جوان آیا ہے آن کے اندر سونیا جڑا میرا باپ ہے میری دولت چون جتوں چاندہ خرچ کر لیندہ ہے اندر سونیا میرا بابا میرے پیسیاں چون خرچ کر لیندہ ہے میری آمدن چون خرچ کر لیندہ بغیر پچھیوں دسیوں اللہ اکبر آقا فرما دینے میرے یار کل آپ آوی تے اپنے ابے نو بھی لے کے آوی اللہ اے جناب جوان اپنے ابو نو بھی لے کے آ رہے آئے نبی پاک دی مجلس حاضر ہو گیا ہے اور مایا بابا جی تیرے تے ایک کیس آیا ہے کی آیا ہے ایک کیس آیا اللہ اکبر اس بزرگ دے دل تے کی گزری ہوئی کی جندہ بیٹا انہوں نبی دی عدالت کیس کر کے لے کے گئے اللہ اکبر اللہ اللہ اے جوان نے جدوں انہی گل کی تیئے فرمایا اے پٹا بابا تے ڈنگوری پکڑیے ٹورتا میرے پیغمبر کو لا جاندہ ہے فرمایا اکھاں چوں آنسو نے حسرت بریاں نگاوانے فرمایا نبی پاک علیہ السلام پوچھ دینے بابا جی اے میں ہی گل لے کہ تو اپنے بیٹے دے آمدن چو
खर्च कर लेना है। फरमाया दसना, फरमाया जदू इन्नी गल पूछिए ते बाप रोन लग गया है। बाप दियां अखां चों आंसू आ गए, इतना रोया है। आंदा है सोने नबी जी मैनू अज इंज लगदा है मेरी कमर टुट गई है, मैनू अज इंज लगदा है मेरा लक टुट गया है, मैनू अज इंज लगदा है जिवें मैं बुढ़ा हो गया वा, मैनू पहले कदे एहसास नहीं होया बुढ़ापे दा। फरमाया आंदा सोने नबी जी ए मेरा ओही पुत्र जिन्हों मैं सारा सारा दिन मजदूरियां करके सारा सारा दिन मेहनतां करके पालिया करदा। अल्लाह अकबर अल्लाह। फरमाया अज ओही पुत्र उठ के मेरे ते केस कीती बैठा है। नबी पाक फरमाते ने मेरे दीवाने जा चला जा, जा चला जा, तू भी अपने बाप वास्ते ते तेरा खर्चा भी तेरे बाप वास्ते। यानी औलाद दे खर्चे ते बाप दा पूरा आके ना आख्या कर मैं बनाया। आंदा यार मेरे माँ बाप ने सारी जिंदगी पिंड च लंघा दी और जनाब वो जितना कमाते उतना खा लेंदे, मेरे माँ बाप ने कुछ नहीं बनाया। वड्डा होके पूछदा पुत मेरे वास्ते की कीता है? आंदा मैं वड्डा होया मैं लाहौर चला गया उत्थे कमाया, मैं जनाब दूसरे शहर चला गया उत्थे कमाया, मैं पीर माल शहर चला गया उत्थे कमाया। आंदा मैं कमाया मैं बनाया मैं कीता, अल्लाह दी कसम मैं मनदा हो जवाना तू कीता, तू वड्डा होया ते तू कमाया, तू वड्डा होया ते तू बनाया। अल्लाह दी कसम मैं तेरे को पूछना चाहना वा अगर तेरा बाप ना हुंदा ते तू किथों आ जांदा, अगर तेरा वालिद ना हुंदा ते लोग तेनू हराम दा आख्या कर दे, लोग तेनू बुरी नजर नाल वेख्या कर दे। अल्लाह दी कसम लोगो बाप बड़ी वड्डी हस्ती जे। आओ ना तवज्जो करना हुण गल हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दी आ गई है। मेरे आका जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी तू पहले जितने भी नबी आए ने सारे अपने वालिदैन दे फरमा बरदार, जिन्हां ने नाफरमानी कीती ओ बर्बाद हो गए ते जिन्हां ने फरमा बरदारी कीती ओ कामयाब हो गए। आन हज़रत इब्राहीम अलैहिस्सलाम ने इंज करके अपने बेटे इस्माइल नूं मिलन वास्ते जा रहे ने। जांदियां जांदियां वेख्या पुछदियां पुछांदियां फरमाया लाल दाड़िए ते बुजुर्ग बंदा इब्राहीम जा करके एक दरवाजा खटखटाया है। फरमाया एक औरत बाहर निकली है, पुछिया ए इस्माइल दा घर है जी, ए इस्माइल दा घर है। अल्लाह अकबर। आंदे ने इस्माइल किथे वे? आंदी ओ शिकार खेडन गया है। अल्लाह अकबर। फिर पूछिया कदों आएगा किस टाइम आएगा? आंदी सवेर दा जांदा ते रात नूं वापसी आंदा है। आंदा है जनाब इब्राहीम पुछदे ने पुत्र तुहाडा घर दा रोजगार किवें चलदा पिया है? अल्लाह दी कसम कईयां बीबियां भी नाशुक्रियां हुंदियां ने। उन्हें आखिया आ जाए ते खा लैने नहीं ते भुक्कां कट्टी जाने की आख्या भुख मारदे पे। अल्लाह दी कसम उन्हें नाशुक्री की दी। हजरत इब्राहीम अलैहिस्सलाम नूं बड़ा दुख लग्या। फरमाया कि ऐसी ऐसी बेटी दा की करना है जड़ी रब दी भी नाशुक्री होए और अपने खामन दी भी नाशुक्री होए। फरमाया अच्छा अच्छा पुत्र इंज कर ना इंज कर, जदों इस्माइल आवे उन्हों मेरा सलाम
کہنا ہے دوجا پیغام انہوں دینا ہے کہ تیرے گھر دی چوکاٹ چنگی نہیں ہے اپنے گھر دی چوکاٹ بدل لے اپنے گھر دی چوکاٹ چینج کر لے اللہ اکبر اللہ کچھ دیر گزری شام دا وقت آیا ہے ابراہیم علیہ السلام دا بیٹا اسماعیل گھر اندر آ گئے نے آندے نے آج لگدا ہے کوئی آیا ہے اللہ دی قسمیں جڑے ماپیاں دے فرما بردار پتر نے انہاں نو ماپیاں دیاں خوشبوواں جایا کر دیاں نے ماپیاں دی خوشبو اللہ وکری بنائیا پر اوندی اس نو جس دے دل دی صفائیا اللہ اکبر حضرت اسماعیل کہندے نے آندے نے لگدا ہے آج ہستی کوئی آئی لگدا ہے آج ہستی کوئی آئی ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی اللہ اکبر آندے نے کون آیا سی آندی ہے بڑھا جیا بابا داڑی لال گھنا تھی باروں آوازاں مارے اچھی صدا سی اسماعیل اسماعیل کرندہ او دیکھ یا سناسی تیرے گھر دی چوکٹ چنگی نائی اللہ اکبر اللہ فرمایا چاہو بدبخت عورت او تے میرا باپ سی میرا باپ لایا سی او تے میرا باپ ابراہیم سی فرمایا پیغام ہی دے کے گیا ہے کہ میرے گھر دی چوکاٹ چنگی نہیں میرے دروازے دی چوکاٹ چنگی نہیں فرمایا جا نکل جا بدبختے میں تینوں طلاق دے دینا وہاں اللہ اکبر پتہ لگیا اگر باپ آکھے پتر اے عورت ٹھیک نہیں طلاق دے دے پتر دا حق بن دے انہوں طلاق دین دا کچھ دیر اور گزری حضرت اسماعیل نے نویں شادی کر لئیے اللہ اکبر نویں شادی کی تینا فرمایا پھر حضرت ابراہیم ملنواز سے آگئے مفسرین لکھ دینے کہ حضرت ابراہیم جدوں آئے داڑی دے وچ بھی مٹی پئی ہوئی ہے سر دے وچ بھی گٹا مٹی لگیا ہویا ہے لیکن حضرت ابراہیم نے جدوں دروازہ کھٹکھٹایا ہے عورت کو بڑی سمجھدار ہے فرمایا دروازہ کھٹکھٹایا کیا اسماعیل دا گھر یہی ہے جی جی اسماعیل دا گھر یہی ہے عورتاں جی فرق ہوندا ہے فرمایا ہم دیے جی جی یہی گھر نا اندر بلایا ہے پوچھیا اسماعیل کتے آنے آ جاندے نے بیٹھو کھانا دے کھاؤ نا بزرگوں کھانا دے کھاؤ نا عجیب دسیا نہیں ہے کہ میں تیرا سسرام عجیب دسیا نہیں ہے اور مایا اے جیڑی نو تے بہو آئی ہے اللہ دی قسمیں بڑی نیک تے بڑی شکر گزارے ابراہیم پوچھ دینے پترے کارب دا گزارا کیویں چل دا پہ آئے کارب دا گزر بسر کیویں ہو رہے آئے اے بی بی بول کے ہم دیئے اللہ دا بڑا احسان ہے اساں روز کباب کھانیا روز اللہ دا شکر ادا کر کے سنیا ابراہیم طور پیتے جاندیاں کہندے نے پتر میرا بیٹا جدوں آوے انہوں ایک پیغام دے دیں فرمایا انہوں آکھی کہ اے گھر دی چوکاٹ بڑی اچھی ہے بدلم دی ضرورت کوئی نہیں آؤ پھر تاریخ نے کیویں اس عورت دا مول پایا ہے توجہ کرنا ذرا غور کرنا اللہ اکبر کبیرہ فرمایا جناب اس عورت دے نسل دے وچوں چل دے نبی پیدا ہوندے آئے
آئے نے اس عورت دی نسل دے وچوں کردیاں کراندیاں حضرت جناب میرے آقا یعنی آخری نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم میں عورت دے نسل دے وچوں پیدا ہوئے نے اللہ اکبر یعنی اتنی نیک عورت ہے فرمایا پتہ لگیا جڑی عورت شکر گزارے اللہ اکبر اللہ اللہ حضرت عبداللہ بن عمر صحابہ کو رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ بن عمر نے ایک شادی کر لئیے تے بڑی حسین تے جمیل لڑکی دے نال شادی کی دیئے اللہ اکبر نبی پاک کو لا گئے نے آندے نے سونے نبی جی میرے آقا جی میرا باپ جڑا عمر بن خطاب ہے او میری شادی تے راضی کوئی نہیں اللہ میری شادی تے خوش کوئی نہیں ایتے ہندائے کی آمدے نے ابو لے آنی ہے کہ میں کوٹ میر جا کے شادی کران آمدے نے ابو کرنی ہے کہ میں آپے کران اللہ دی قسم نے اس باپ تو صدقے جاوان اس باپ تو قربان جاوان آمدے نے پتر اس عورت دے چال چلن ٹھیک نہیں لگ دے پتر انہوں طلاق دے دے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک قرآن کے مشورہ لے آئے آقا فرماندے نے عمر عبداللہ بن عمر جی اپنے باپے دی گل مان لے اللہ تینوں کامیاب کر چھڑے گا دسن دا مقصد وے لوگو باپ اگے بیویاں کچھ بھی نہیں ماں اگے بیویاں کچھ بھی نہیں ایتھے ایک ماں دی گل آئیے تڑپیا جے ذرا ایک مائیں بڑی مائیں تے اپنے پتر نو ملن واسے گئی ہے پتر بہت بڑا ڈاکٹر بن گیا ہے پتر بہت بڑا ڈاکٹر بن گیا ہے نام فرمایا ماں ملن واسے آئیے رات ماں نے جناب دکھاں سٹیاں کھانسی دی وجہ دے نال فرمایا اے کہندا کیے اندی جڑی نوح ہے اس ڈاکٹر دی ڈاکٹرانی یعنی ڈاکٹر دی بیوی کہندی ہے تیری ماں نے سارا نواں فرج خراب کر دیتا ہے دکھاں سٹ کے نواں فرج خراب کر دیتا ہے اللہ جے میں کل پر سوئی تو آیا سی فرمایا ماں نو کہندن امی آتے جراثیم پھیلا دیتے جے اور ظالماں اور ماں نو جراثیم دسن والے دسو تو جراثیم کتے مر گئے سن جدوں تو اپنی ماں دے سینے تے پیشاب کریا کردا سے جدوں تو اپنی ماں دے سینے تے پیشاب کردا سے ویر جی ماں نو نہ روایا کر اپنے باپے نو دکھ نہ دیا کر ہار دا حکم تھلے ماں پیو دا حکم اچھا جے قرآن و حدیث جو تانوں ثابت کر کے وکھایا ہے کہ اگر کسے جناب آنڈی گوانڈی یا توڑے پیار کرن والے توڑے دوست دا حکم آ جائے ایک پاسے باپ دا حکم ہوئے سب دے حکم ٹھکرا دیا کرو اپنے باپ دی گل منیا کرو باپ لانور گے اور سہارے لب دے نہیں ٹور جوانے جد باپ تے مڑ کے لب دے نہیں ٹور جوانے جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ لانور گے اور سہارے لب دے نہیں ٹور جانے جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ مرے تے ویڑا سمجھا ہو جاندہ باپ مرے تے ویڑا سمجھا ہو جاندہ لوگ پرائے کدے بھی نیڑے لگ دے نہیں ٹور جھن جد باپ
تے مڑ کے لبدے نہیں اللہ اکبر اللہ ماپیاں دی خدمت کریا کر او باپ سیران دے تاج نے ہوں دے ویر مرن کنڈ خالی ماواں باج محمد بخشا تے کون کرے رکھوالی شام پئی آتے دیگر ویلا تے پنچھی گرانوں آئے اوے او نہیں آندے پھر شبازہ تے موت جنانوں لے جائے دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبراں او سجن جنان دے موت نے مارے او یارو تک تک روم دے قبراں او بس کرو نہ روو اکھیو تے کچھ نہیں لبدا رویاں جیوں دیاں تے دکھ مک دے نائی تے مک جاندے نے مویاں اللہ کو دعائے اللہ پاک سانو اپنے والدین دی صحیح معنی اندر خدمت کرنے دی توفیق عطا فرمائے حضرت ابراہیم نے اپنے ابو دی خدمت کی تھی اپنے ابو دا ادب و احترام کیتا اللہ نے بیٹا ایسا دیتا کہ جتے اشارہ ہوندہ سی اوتھے بیٹا چھک جاندہ سی اللہ دی قسمیں آج اسی بھی اپنے والدین دی قدر کرانگے کل نو ساڑھے بچے ساڑھی قدر کرانگے اللہ عمل کرنے دی توفیق اور ہمت نصیب فرمائے